سپریم کورٹ دا پنجاب، خیبر پختونخوا اچ 90 روز اچ انتخابات کروان دا حکم۔ چیف جسٹس عمر عطا بندیال دی سربراہی اچ پنج رکنی لارجر بینچ نے پنجاب تے خیبر پختونخوا اچ الیکشن اچ تاخیر تے از خود نوٹس لین دا فیصلہ لیندے ہوئے کہیا ہے کہ پنجاب تے خیبر پختونخوا اچ 90 روز اچ الیکشن کروائے جان۔ گورنر دے حکم تے اسمبلی تحلیل ہوئی ہے تے گورنر الیکشن دی تاریخ دوے۔ پنج رکنی بینچ نے 3-2 دے تناسب تے فیصلہ دتا۔ چیف جسٹس، جسٹس منیب اختر، جسٹس محمد علی مظہر نے اکثریتی فیصلہ کیتا ہے، جدکہ جسٹس جمال مندوخیل تے جسٹس منصور علی شاہ نے اختلافی نوٹ دتا۔ عدالت نے صدر مملکت نوں الیکشن کمیشن توں مشاورت کر کے پنجاب جبکہ کے پی کے اچ گورنر نوں الیکشن کمیشن دی مشاورت کر کے الیکشن دی تاریخ دین دا حکم دے دتا۔ سپریم کورٹ نے صدر دا 20 فروری دا حکم پنجاب دی حد تک درست، جدکہ کے پی اسمبلی لئی کالعدم قرار دے دتا۔ سپریم کورٹ نے فیصلے اچ کہیا ہے کہ الیکشن کمیشن گورنر تے صدر دے نال ایڈوائس دا کردار ادا کرن دا پابند ہے۔ صدر نے 9 اپریل نوں انتخابات دی تاریخ دا اعلان کیتا۔ ایس صورتحال اچ الیکشن کمیشن نے اپنا کردار ادا نہیں کیتا۔ اپریل 9 نوں انتخابات ممکن نہیں تے مشاورت توں بعد پنجاب دی تاریخ تبدیل کیتی جا سکدی ہے۔ عدالت نے کہیا ہے کہ ایہہ وفاقی ذمہ داری ہے کہ انتخابات کروان تے اپنا کردار ادا کرے۔ وفاق دی ڈیوٹی ہے کہ وفاق دی ایگزیکٹو اتھارٹیز الیکشن کمیشن دی مدد کرن۔ گورنر کے پی فوری طور تے انتخابات دی تاریخ دین تے تمام وفاقی تے صوبائی ادارے الیکشن کمیشن نوں سیکیورٹی سمیت ہر طرح دی امداد فراہم کرے۔ جوڈیشل کمپلیکس ہنگامہ آرائی، عمران خان سمیت 21 پی ٹی I رہنماواں دے خلاف مقدمہ درج۔ عمران خان دی گزشتہ روز جوڈیشل کمپلیکس آمد تے ہنگامہ آرائی دے مقدمے اچ پی ٹی I دے 250 کارکنان نوں وی نامزد کیتا گیا۔ مقدمے اچ دہشت گردی، کار سرکار اچ مداخلت تے سرکاری اہلکاراں دی مزاحمت دی دفعات شامل سن۔ ایف I R دے متن دے مطابق عمران خان ہجوم نما پر اشتعال لشکر لے کے جوڈیشل کمپلیکس پہنچے۔ کارکنان نے ہتھاں اچ اسلحہ، ڈنڈے تے جھنڈے پکڑ رکھے سن۔ ہجوم عمران خان تے پی ٹی I رہنماواں دی قیادت اچ جوڈیشل کمپلیکس اچ داخل ہویا۔ احاطہ عدالت اچ پولیس تے دیگر سیکیورٹی اداریاں دے لوکاں نوں جان توں مارن دی دھمکیاں دتیاں گئیاں۔ سی سی ٹی وی کیمرہ تے بینچز سمیت سرکاری املاک نوں نقصان پہنچایا گیا۔ رہنما تحریک انصاف راجہ خرم، مراد سعید، عامر کیانی، فرخ حبیب، غلام سرور خان، راجہ بشارت، شہزاد وسیم، شبلی فراز، کرنل ریٹائرڈ عاصم، طاہر صادق تے حماد اظہر دے نام وی مقدمے اچ شامل سن۔ جوڈیشل کمپلیکس تے ہائی کورٹ دے توڑ پھوڑ دے الگ مقدمات درج کیتے گئے۔ توشہ خانہ کیس، عمران خان دے وارنٹ جاری ہون دا تفصیلی فیصلہ جاری۔ ایڈیشنل سیشن جج ظفر اقبال نے وارنٹ گرفتاری دا تفصیلی فیصلہ جاری کر دتا، جس وچ کہیا گیا ہے کہ عمران خان توشہ خانہ کیس which متعدد بار عدالتی پیشی تے غیر حاضر رہے۔ اوہ آخری سماعت دے عدالتی اوقات دے اندر پیش نہیں ہوئے۔ عدالتی فیصلے اچ کہیا گیا ہے کہ عمران خان دی درخواست دے مطابق اوہ جوڈیشل کمپلیکس اچ پیشی دے باعث کچہری نہیں آ سکدے۔ صاف ظاہر ہو رہیا ہے کہ عمران خان عدالتی پیشیاں نوں اپنی ترجیحات دے مطابق رکھ رہے نیں تے توشہ خانہ کیس انہاں دی ترجیحات اچ شامل نہیں۔ عدالت نے اپنے فیصلے اچ کہیا ہے کہ عمران خان ضلع کچہری توں چند منٹاں دی دوری تے سی۔ ایس دی درخواست قابل قبول نہیں، ایس لئی مسترد کیتی جا رہی ہے تے عمران خان دے ناقابل ضمانت وارنٹ گرفتاری جاری کیتے جا رہے نیں۔ عدالت نے چیئرمین تحریک انصاف نوں 7 مارچ نوں حاضری یقینی بنان دی ہدایت کیتی ہے۔ اسد عمر سمیت تین سابق ممبران قومی اسمبلی دے استعفیٰ دی منظوری دا نوٹیفکیشن معطل۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق نے احکامات جاری کیتے۔ عدالت نے الیکشن کمیشن نوں ضمنی انتخابات توں وی روک دتا۔ دوران سماعت چیف جسٹس نے ریمارکس دتے نیں کہ پہلے تسی کہہ رہے سی کہ استعفیٰ منظور نہیں کیتا جا رہیا تے ہن تسی کہہ رہے ہو کہ غلط منظور کیتا۔ جسٹس عامر فاروق نے استفسار کیتا ہے کہ کی تسی صرف ایہناں نوٹیفکیشن نوں چیلنج کیتا ہویا ہے؟ بیرسٹر علی ظفر نے دلائل اچ کہیا ہے کہ اسی واپس اسمبلی جانا چاہندے ہاں۔ لاہور ہائی کورٹ نے پنجاب دے ممبران دے استعفے دے متعلق نوٹیفکیشن معطل کر رکھا ہے۔ اسلام آباد دے تن ممبران دی حد تک اسی ایتھے رجوع کیتا۔ قومی اسمبلی دے ممبران دے متعلق لاہور ہائی کورٹ وچ دو درخواستاں وی زیر سماعت نیں۔ عدالت نے فریقین نوں نوٹسز جاری کر کے جواب طلب کر لیا۔ واضح رہے کہ 27 فروری نوں تنوں رہنماواں نے بیرسٹر علی ظفر تے بیرسٹر گوہر علی دے ذریعے ہائی کورٹ اچ درخواست دتی سی۔ درخواست اچ موقف اپنایا گیا سی کہ الیکشن کمیشن نے 17 جنوری 2023 نوں جاری نوٹیفکیشن اچ پی ٹی I دے چند اراکین دے استعفے قبول کیتے۔ ساڈے استعفے 123 ممبران دے سی تے تمام ڈی سیٹ ہونا سی۔ استدعا کیتی گئی کہ استعفے منظور کر کے ڈی نوٹیفائی کرنا کالعدم قرار دے کر بحال کیتا جائے تے حتمی فیصلے تک عدالت استعفیٰ تے عمل درآمد روک دوے۔ الیکشن کمیشن تے سپیکر قومی اسمبلی دے نوٹیفکیشن نوں معطل کرن دی استدعا وی دتی گئی۔ I am F نے نئی شرائط رکھ دتیاں۔ پاکستان نوں پروگرام دی بحالی لئی غیر معمولی صورتحال دا سامنا۔ پاکستان نوں I am F programme دی بحالی لئی غیر معمولی صورتحال دا سامنا اے۔ ذرائع دے مطابق I am F دی تاریخ اچ پہلی وار سٹاف لیول معاہدے تے پہلے شرائط تے عمل درآمد کیتا جا رہیا اے۔ تاریخی طور تے ایگزیکٹو بورڈ اجلاس توں پہلے پیشگی شرائط تے عمل درآمد دی شرط ہوندی اے۔ پروگرام دی بحالی اچ پاکستان نوں 1998 جیسی صورتحال دا سامنا اے۔ ذرائع نے دسیا اے کہ Memorandum of Economic and Finance Policy دا ہر روز پاکستان نوں نیا ڈرافٹ دتا جا رہیا اے۔ I am F دے پہلے توں متفق شقاں اچ تبدیلیاں کر کے مزید مطالبات پیش کر رہیا اے۔ ذرائع دا کہنا اے کہ I am F دی جانب توں سٹاف لیول معاہدے لئی پاکستان تے مزید چار شرائط دا دباؤ اے۔ I am F دی شرائط دے مطابق بجلی 3 روپے 82 پیسے فی یونٹ کرنا ہوئے گی۔ سرچارج 4 ماہ دی بجائے مستقل بنیاداں تے عائد کرنا ہوئے گا۔ ذرائع نے کہیا اے کہ وزارت خزانہ 4 ماہ لئی سرچارج عائد کرن لئی تیار اے، لیکن I am F surcharge مستقل بنیاداں تے عائد کرن دی بضد اے۔ ذرائع دے مطابق I am F دی جانب توں سٹاف لیول معاہدے تے قبل شرح سود اچ اضافے دا مطالبہ برقرار اے۔ تاہم سٹیٹ بینک نے شرح سود اچ اضافے لئی مانیٹری پالیسی بورڈ دا اجلاس 2 مارچ نوں طلب کر لیا اے۔ I am F نے شرح سود ہیڈ لائن دے مطابق مقرر کرن تے اصرار کیتا اے۔